کہ میرے گل وچ امالاں دی تختی تے پا، میرے گل وچ امالاں دی تختی تے پا، تیری دوزخ کولو ڈھیر بھا وچ کھڑا. میرے گل وچ امالاں دی تختی تے پا، تیری دوزخ کولو ڈھیر بھا وچ کھڑا. سجھ سوا نیزے آ میں کو ٹھالیاں کڈھن، تیں وی محشر تپائے میں وی ساہ وچ کھڑا. یا میں اپنے ہڑپ دی سزا وچ کھڑا، یا کہیں ظلم دی بارگاہ وچ کھڑا. دو دیواراں نہ ہن گئن صدیاں گزر، میں اجاں تئیں اویں کربلا وچ کھڑا. او فرشتے دا سجدہ تے جنت ٹھکانا، میری لحظے وچ پھوت ساری گئی. ولا میرے مونڈھے تے منشی تیرے، کن تے اعتبار گئے کن تے یاری گئی. میں ازل تو عذابیں دے وات آ گیا، زندگی گل گئی رزق دی گول وچ. تو فرشتے دی تسبیح تے خوش تھی گیوں، اساں آئے نا تیری بھنت روڑ وچ. تیری کاوڑ تو درداں مگر کیا کراں، دل نہیں لگدا مصیبتیں دے ماحول وچ. مفت ملاں دے آکھے تے متھا گھسے، لال لبدن فقیریں دے کشکول وچ. زندگی موت دی کشمکش رہ گئی، دن بدن ہوئے تے انسان وددے گئے. ساری کہانی بسردی گئی، تیرے ہون تے عنوان بددے گئے. اور دیکھ سہی رزق دی اپنی تقسیم دو، جیڑا پیلہوں وچیں دے او کیا دیتے. دیکھ سہی رزق دی اپنی تقسیم دو، جیڑا پیلہوں وچیں دے او کیا دیتے. جکوں فٹ پاتھ تے نندر آویندی ہے، اون دے حصے دا مخمل کتھاں چا دیتے. جیڑا تیدا جو شیطان دے نال تھے، کو انکاں دیوا سادے گل پا دیتے. تیدے راہ تے اساں سر دے سودے کیتے، دھڑ کتھیں پین تھے سر کتھیں چا دیتے. اساں ہیڑے جو ہیں اساں گنگے جو ہیں، اساں ہیڑے جو ہیں اساں گنگے جو ہیں. سادی دل دی بھی غلطی لکھیندا ودیں، لوک کندھیں کو ٹکراں مریندے ودن. بے گناہیں دے گاٹے بنے نہ ودیں.